جوانی نو غنیمت جان اس تو پہلے کہ بڑھاپا آ جائے پوچھئے بڑھاپے دے اندر جان والے لوگاں دے کولوں یار تو جوان ہے اپنی جوانی دی حفاظت کر اپنی جوانی کس سے بسر کر رہے ہیں اپنی جوانی کدے زناکاریاں بدکاریاں دے اندر تے نہیں بسر کر رہے ہیں ہائے ہائے نوجوانوں اپنی جوانی دی قدر کرو اے تیری جوانی بڑی قیمتی جوانی ہے اے تیری جوانی بڑی خوبصورت جوانی ہے اگر چاہے تے اس جوانی اندر اللہ دا قرب حاصل کر لے اس جوانی دی عبادت رب نو بڑی پسند ہے جوانی اندر مصلی تے آن والا اللہ نو بڑا پیارا لگدا ہے انہاں کو پیارا لگدا ہے انہاں کو پیارا لگدا ہے نبی پاک نے فرمایا جدو کائنات پریشان ہوئے گی کائنات بے ہوشی دے عالم اندر ہوئے گی کائنات ایک خوف دے عالم اندر ہوئے گی اور تو اس نوجوان نو بلایا جائے گا او نوجوانا دنیا تے رہ کے نظرہ جھکا جھکا کے چلن والیا ایسا نوجوان نہ ہوئے کہ اے بندہ اس کرتی اندر بستی پنڈ اندر جوان ہوئے ہے پورا پنڈی اس جوان دی جوانی تو تنگ آ گیا ہے کدی چوریاں تے کدی ڈکیٹیاں کدی فلاں دی بچی تے نظراں کدی فلاں دے بارے کوئی پروپوگنڈا نہ نوجوانا کتے ایسی جوانی نہ بسر کریں تیرے تو سارا شہر تے سارا علاقہ پریشان ہوئے اپنی جوانی برباد نہ کر اللہ فرمان کے او نوجوانا آجا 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 ساری کائنات رو رہی ہے لیکن نوجوانا دنیا تے منو تو راضی کر لے ہے دنیا تے رہ کے میری تے میرے رسول دی بات مندارے آئے آجا میرے عرش دا سایہ تیرے واسطے حاضر ہے